إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین پہ قرار. بھئی اپنا تے نال دے دا ہو چو کے بلندی نال پڑھو: دل مصطفیٰ دا چین تے قرار. فاطمہ حضور نے فرمایا فاطمہ جو نکلے، فاطمہ دا مانا آزاد ہے. میری بیٹی آپ بھی دوزخ تو آزاد ہے. فرمایا جڑا دل ال پیار کرے گا وہ بھی دوزخ تو آزاد ہو جائے گا. تو منقبت دے پہلے مصرے دے نالی آپ نے خبر ہوگی کہ میرا موضوع کی ہے. تو میں انشاءاللہ ایسے ہی عنوان تے جو گفتگو غرض کرنی ہے جڑا شاہ صاحب قبلہ نے انتظامیہ دے کہن تے میرے تک پہنچایا ہے. میں انشاءاللہ دے تو گفتگو کرنا گا. سارا مصرہ نہ پڑھو پر جدو سید کائنات دا نام پاک آجے اکھان جو کہا کے نا بلند آواز نال فاطمہ پڑھے آجے. مل کے سارے پڑھیے: دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اور سیدہ جدوں بھی آئیاں کھڑے ہو گئے حضور
زہرا جدوں بھی آئیاں کھڑے ہو گئے حضور اینوں کواں تظیم یا کہ پیار فاطمہ اینوں کواں تظیم یا کہ پیار فاطمہ اور سردار جو بھی مگنائی در فاطمہ تو سردار جو بھی مگنائی در فاطمہ تو مختار کل دی بیٹیے مختار فاطمہ دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محمود کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام معزز محترم سادات کرام خصوصاً فخر و سادات آل رسول نصر رسول خون بطول صاحبزادہ اباللہ مرتبہ جنابی صاحبزادہ پیر سید زین العابدین شاہ صاحب دامت برکاتہم العالیہ واجب القدر واجب الاحترام معزز محترم علماء کرام ناطقان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس جامعہ مسجد دے اندر انعقاد پذیر گاؤں بیلا گلاب سنگھ دے اندر ضلع اوکاڑا قصور اوکاڑا دے اندر انعقاد پذیر میں انتہائی شکر گزاراں تمام منتظمین محفل دا جنہاں نے بڑے تجھگو احتشام نال اس محفل مبارکہ دا اہتمام فرمایا منوں اور آپ احبابنوں نبی کریم علیہ السلام دے ذکر خیر دا موقع میسر فرمایا دعا گو ہاں کہ رب تعالیٰ ان حالاتاں دا صدقہ جڑی نبی کریم علیہ السلام نے غار ثور اور غار حرا دے اندر گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائی مختلف علاقے تو آپ احباب جوک در جوک تشریف لکھے آئے کنگن پر تو بھائی محمد ارسلان صاحب سلطانی اپنا پورا قافلہ لے کے ستو کی والے بھی ماشاءاللہ اپنا پورا قافلہ لے کے تشریف لے آئے جناب علامہ حافظ محمد شوکت آسی صاحب اعظم شوکت آسی صاحب آپ بھی اپنا قافلہ لے کے تشریف لے آئے رب تعالیٰ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے انتہائی خوبصورت اہتمام اور ذوق لے کے آپ احباب تشریف فرماؤ یقین کرو سر شام تو ہون تک تو جتنے سانس لے وہ سارے ثواب لکھے گئے اور تسی شیطان دا مان توڑ کے رکھ دیتا ہے یقیناً شیطان کے در بیٹھ کے روندہ ہوئے گا کہ واٹس ایپ فیس بک انٹرنیٹ کیبل جیسیاں میں ترشیاں دیکھ لیاں پر محمد غلامہ دا نشہ ہی نہیں پیا اترتا ہوں طیبہ سے مگائی جاتی ہے اور
भर भर के पिलाई जाती है। तौहीद के मैं प्यालों से नहीं नजरों से पिलाई जाती है। वसकाहुम रब्बुहुम शराबन तहूरा। अल्लाह रब्बुल इज्जत दा सदा शुक्र उस रब्बी कायनात ने सानू अल्लाह ने अपने घर च बैठ के अपने महबूबां दे जिक्र दा मौका मुयस्सर फरमाया। शाह जी किबला मैनू फरमा रहे सन कि सानू अज हुजूर सैयद कायनात राहत कल्ब मुस्तफा नूरदीदा मुस्तफा शहजादी कौनैन मखदूम कायनात मखदूम उम्मत हजरत सैयदा तय्यबा ताहिरा हजरत सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाहि तआला अलैहा व रदियल्लाहु तआला अन्हा जिक्र खैर सुनाओ। आखिर ते कह रहे सन हजरत दाहिया कल्बी रदियल्लाहु तआला अन्हु वाला वाक़या सुना दो। तो मैं चुके इंतजामिया दा पाबंद होना कि जो इंतजामिया सुनना चाहे मैनू सुनाना पैंदा है, वरना ये मौजूआत होने जिहड़े तुसीं रोज़ सुनदे हो। कुरान मजीद फुरकान हमीद दी सूरतुल कौसर दी तिलावत करने का शर्फ हासिल किया। अल्फाज दे लिहाज नाल कुरान मजीद दी सब तो छोटी सूरत, अज़मत दे लिहाज नाल कुरान मजीद दी सब तो बड़ी सूरत है। जेडे स्पीकर के सामने खड़े हो मेहरबानी तशरीफ फरमा बैठ जाओ। भाई जेडे स्टेज के सामने स्पीकर वाले सामने हो मेहरबानी फरमा के तशरीफ फरमाओ जो। एक काम वैसे पहले करना चाहिए सी साउंड सिस्टम वाले नूं के सैटिंग ठीक करया करो भाई, थोड़ी मेहरबानी है। स्टेज तो तुसां एक भी स्पीकर नहीं लगाया, हालांकि 2-4 होने चाहिए सन। हाँ बिल्कुल बिल्कुल भी कोई नहीं। सूरतुल कौसर की तिलावत की रब तआला ने अपने महबूब नूं 4 बेटियां और 3 बेटे अता फरमाए। भाई तकरीर का आगाज हो गया, तवज्जो मेरे वाल फरमाओ। नबी करीम दी बेटियां तो जवान होईयां मगर हुजूर दे बेटे बचपन च विसाल फरमा गए। अल्लाह ने अपने महबूब नूं 3 बेटे अता फरमाए मगर बचपन च विसाल कर गए। क्यों? अगर अल्लाह अपने महबूब नूं बेटे ना देंदा फिर भी लोग मैंने मारने सन। याद रखिएगा कि बनी इसराइल के अंबिया कराम अलैहिस्सलाम नबी सन तो उन्हां दे पुत्र भी नबी बने। जैसा कि आदम अलैहिस्सलाम नबी, आप दे पुत्र हजरत शीस अलैहिस्सलाम नबी, इब्राहिम खलीलुल्लाह अलैहिस्सलाम नबी, आप दे 2 पुत्र इसहाक ते इस्माइल नबी, इसहाक नबी, आप दे बेटे यकूब नबी, यकूब नबी उन्हां दे पुत्र यूसुफ नबी, हजरत ज़करिया नबी पुत्र याहया नबी, दाऊद नबी पुत्र सुलेमान नबी, दीगर अंबिया के पुत्र भी नबी बने। अगर कमली वाले का पुत्र नबी ना बनता तो यहूदियों ने मुसलमानों को मेहनत ताने देने सन कि तुहाडा नबी का पुत्र नबी नहीं बनया। अल्लाह ने अपने महबूब नूं बेटे अता फरमा के बचपन च वापस ले ले। फरमाया माजाग दे नैना वालिया, तेरे ते मैं खत्मे नबूवत की मोहर लगा के भेजा है, तेरे बाद तेरा पुत्र भी नबी बने, तेरी रब की गैरत तो ये भी बर्दाश्त नहीं होता। अल्लाह ने बेटे दे के बचपन च वापस ले ले। नबी करीम अलैहिस्सलाम दे बेटे हजरत इब्राहिम रदियल्लाहु तआला अन्हु दा इंतकाल होया। ओ बेटा जिहदे बारे नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया, इरशाद फरमाया कि जे मेरा पुत्र इब्राहिम जिंदा रहंदा ते मेरे बाद नबी बनदा। ओ किन्ना को सोहना होवेगा जेड़ा मुहम्मद दा पुत्र होवेगा।
جے یعقوب دے پتر یوسف دیاں ریساں نہیں تے محمد دے پتر ابراہیم دیاں ریساں کون کرے گا؟ اللہ نے اپنے محبوب نو بیٹا دیتا واپس لے لیا. نبی کریم نے اپنے پتر دی لاش نو گودی چٹھایا تو حضور رو کے فرمان لگے یا ابراہیم وَإِنَّا بِكَ لَمَحْزُونُ. فرمایا پتر ابراہیم تیرا باپ محمد تیرے واسطے بڑا دکھی ہے. ادھر نبی کریم علیہ السلام نو غم لگ گیا. ادھر کافرہ نے ایک میٹنگ بلا لی. کافرہ دا سردار جدا نام ہے آس بن وائل اجتماع کفار اٹھ کے کہنے لگا کہ آج تو بعد محمد صلی اللہ علیہ وسلم نے کو پتھر نہ مارے نہ انہاں دی تبلیغ دا کو رستہ روکے. کافرہ نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لیا؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا بلکہ محمد دا پتر کوئی نہیں. ہن سانو انہاں دی مخالفت کرن دی ضرورت نہیں کیونکہ جدا پتر نہ ہوئے نہ تو او دے بعد او دا ذکر جاری رہتا ہے نہ او دے بعد او دا مشن جاری رہتا ہے نہ او دے بعد او دی نسل جاری رہتی ہے. محمد صلی اللہ علیہ وسلم دا پتر کوئی نہیں تو انہاں دے بعد انہاں دا ذکر کنے کرنا ہے؟ اسلام دا دروازہ خود بخود ہی بند ہو جائے گا. ان سانو مخالفت کی ضرورت ہی نہیں. اور نسلہ پترہ تو جاری ہوں گیا تو انہوں دا پتر کوئی نہیں تو انہوں دی اعتماد اللہ نسل بھی جاری نہیں رہے گی. کافر نے تیسری جڑی بات کی تھی کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے نے. ساڈے پنجاب دے اندر کسی دا پتر نہ ہوئے یا اللہ نہ کرے پتر ہو کے مر جاون تے لوگ کہندے نے پھولا بندہ اوتر ہو گیا ہے. پنجابی دا لفظ اوتر عربی دا لفظ ابتر ہے. آس بن وائل نے اجتماع کفار سے گل کی تھی میرے نبی دی سماعت تک پہنچی. نوجوانوں ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکاں دے مینے غم ہو گیا دگنا. میرے نبی دی اکھاں چ اتھرو تو حضور نے رو کے آسمان ول ویکھیا. عرض کی شریک مینے پہ مار دے نہیں. نوجوانوں قرب و جوار تو تشریف لے کے آن والے ہو. عشق دا مزاج بڑا نازک ہوندا ہے. محبوب تے روندے نہیں نہ ویکھے جاندے تے محبوب ایڈا لاڈلا ہوئے کہ جدے سر تے رب نے لو لاکھ دا تاج پایا ہوئے جدے دم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے. ایڈا لاڈلا محبوب روندا تے نہیں نہ ویکھیا جاندا. سید عالم نے جب روح کے آسمان بل ویکھیا اس ویلے اللہ نے اپنے محبوب نو تسلیاں دین واسطے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرما دیتی. ہن میں پڑھا قرآن جی آکھو سبحان اللہ. میں عرض کرنا ہے کہ اج دے موضوع نال اور اس واقعے دے نال جڑا میں موضوع شروع کرنا اون دے نال سورہ کوثر دا تعلق کی ہے. میں اے احباب نو عرض کرنا ہے. ہن اپنا تے نال دا ہاتھ چک کے ایک باری بولو سبحان اللہ. جی تساں انجری سبحان اللہ کہنی سی تے مینوں دس دیندے میں تانوں فون تے تقریر سنا دیندا ہے. میں اینا لمبا سفر کر کے تہاڈی خدمت حاضر ہویا تہاڈی زیارت واسطے تے میں تے آیا سا سبحان اللہ سنن واسطے. شاہ جی مینوں قبلہ فرما رہے سن کہ علاقے والوں دی بڑی ترین خواہش سی کہ تسی حاضر ہوو. میرے واسطے خوش بختی ہوندی ہے کہ میں حضور دے ذکر دی محفل وچ حاضر ہوواں تے میں سوچ کے آیا سا کہ میرے واسطے واہ ساری سبحان اللہ تساں اکٹھی کر کے رکھی ہوے گی او ساری مینوں دو جو میں نال لے جاواں. جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ تھوڑا جہا سہارا کراؤ تے ہاتھ چک کے بولو سبحان اللہ. میں دعا کرنا شاہ جی آمین فرمان قبول ہو جائے. دیگر سادات کرام بھی تشریف فرمانے. یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اپنے ابو نال عمرہ رمضان شریف وچ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے پاویں کھڑا یا بیٹھا یا باہر یا اللہ اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے تو تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے نا جو جاگ دیا محفل کی سرکار دا زیارت تو دیدار نصیب فرما. ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. ہن کام ایتھے کی رکھیا جے بھائی سنیے قرآن. اللہ نے رضا فرمایا جب پتر لے لے آئے اللہ نے فرمایا کملی والے سے کوثر عطا کر دیتا ہے. عرض کی تھی اللہ کافرہ میں نہ مارے محمد کا پتر کھونیوں کے بعد کا ذکر جاری نہیں رہے گا.
اللہ فرمایا انا آتینا کل کوثر، فرمایا کملی والیا کی ہویا جے پتر کوئی نہیں، سونے تیرا ساڈا وعدہ رہا میں تینوں انہیں پتر دے دیواں گا، جگ بھی ذکر تیرے کرے گا، رب بھی ذکر تیرے کرے گا۔ ایک کہندا تیرا ذکر کسے نہیں کرنا، جے گلی گلی تیرے میلاد نہ کرا دے ماں تے محمد رب کون آکھے گا، جگ بھی ذکر تیرے کرے گا تے رب بھی ذکر پڑھا قرآن جا کو سبحان اللہ، شور گھٹاؤ سمجھ آوے۔ اللہ نے رضا فرمایا الا اللہ و ملائکتہ یصلون علی النبی، پروردگار نے فرمایا اللہ تے دے فرشتے نبی تے درود بھیج دینے، اللہ نے اے نہیں فرمایا محمد تے بھیج دینے، اے بھی نہیں فرمایا احمد تے بھیج دینے، فرمایا اللہ تے فرشتے نبی تے درود بھیج دینے، یا اللہ محمد تے احمد کیوں نہیں آکھیا، فرمایا کسے نو بھلیکھا نہ پے جائے، جدو ماں نے نام محمد احمد رکھے آئے اللہ ادو نبی کا ذکر کرن لگا سی، فرمایا کملی والیا جدوں دا میں اللہ واں، جدوں دا تو نبی ہے، جدوں تک میں اللہ واں، جدوں تک تو نبی ہے، ادو تو لے کے ادو تک میں تیرا ہی ذکر پیا کرنا۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ ہے سایہ تجھ پر، ذکر اونچا ہے تیرا، بول ہے بالا تیرا، کون تیرے ذکر بند کرے؟ عرض کی تھی یا اللہ میرا ذکر تے چلو جاری رہے گا تے میری نسل دا کی بنے گا، نسلہ تے پترہ تو جاری ہوں گیا تے کافر نے مینا مارے ہے کہ ذکر بھی جاری نہیں رہے گا تے نسل بھی جاری نہیں رہے گی، تو یا اللہ میرا پتر کوئی نہیں تے میری نسل کی میں جاری رہے گی۔ اللہ نے فرمایا کملی والے جمع نسلانا ٹرن دیواں، میں تے پترا والے دیا نسل بھی نہ جاری ہون دیواں، تے میں چاہاں بغیر پترا دے نسل ٹور لواں۔ عرض کیتی یا اللہ میری نسل کیویں جاری رہے گی؟ اللہ نے فرمایا سونیا تیری اولاد میں علی دے سلب وچ رکھ دتی ہے، سونیا پنڈ پنڈ سید ہون گے، ہر شہر وچ سید ہون گے، ہر ملک وچ سید ہون گے، قیامت تک سیداں نو بیٹھ کے زمانہ آکھے گا اے سید اولاد علی دی نے آل نبی دی، اے سید اولاد علی دی نے تے آل نبی دی نے۔ میرا دل کردہ پہلے میں دا ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا دے وہاں، پھر میں ادھی اگلی وضاحت پیش کرا۔ ایک باری بولیا جب اللہ میری مرضی والا سبحان اللہ۔ 21واں سال شروع ہے منو خطابت ہند سندھ پوری دنیا میں پھر کے ویکھ لئی، منو پتہ کہ بیلی گھروں صلاح کر کے آندے نے کیا جب آسی صاحب ٹیل لالن میں نہیں بولنا تے جڑے بغیر صلاح دے آئے او تے بولو سبحان اللہ۔ منو نہیں پتہ لنگر ہے کہ نہیں، پر تھوڑا جا لنگر گھروں کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جو گا ہو جاتا ہے۔ تے جدی امی نے دسیا نا کہ میں تینوں ساری زندگی پالے محمد تے لنگر تو سننی ماں دا پتر بولو سبحان اللہ، کیونکہ جدا کھائیے او دا جائیے، جڑا حضور دا کھاندہ کچھ بولے حضور دے ذکر سے سبحان اللہ۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے آل نبی آل نبی اولاد علی صورت شکل اونا دی نام
میلے اندر دی جاندی. میاں صاحب فرماتے نے نام لیاں لکھ پاپ نہیں رہندے میل اندر دی. میاں صاحب کہنا ہے چاہتے ہیں صرف مسلح تے بیٹھ کے اللہ اللہ کہتے ہیں بندہ ولی نہیں بندا. محمد دی آل دا نام جپیے تے بندہ پھر بھی ولی بن جاندا ہے. انہاں دے نام دیاں تسبیحاں پڑھیا میں انسان دے اندر دی میل ختم ہو جاتی ہے. اتنا بڑا اجتماع پڑھے لکھے لوگ تشریف فرماؤ. ہو سکتا ہے کسی نوجوان دے ذہن چ سوال آوے کہ آسی صاحب تسی کہہ رہے ہو کہ سید نبی دی آل تے نبی دی نسل نے پر نسلاں تے پتراں تو جاری ہوندیاں نے. دیکھو نا سارے لوگ کہندے نے جی دعا کرو اللہ مینوں پتر دے. بیٹی دی اولاد نسل نہیں ہوندی, دوترے نسل نہیں ہوندے, پوترے نسل ہوندے نے. کیوں؟ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے, وہ اپنے خاندان دی نسل ہوندی. میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما سکھ پتران دی ڈاڈی ہوندی. اکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. ابراہیم علیہ السلام نے آکھیا رب حب لی من الصالحین پتر دے. زکریا علیہ السلام نے آکھیا رب حب لی من لدنک ذریۃ طیبہ پتر دے. اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. لوگ پتر اس واسطے مانگتے ہیں کہ نسلہ پتروں تو جاری ہوندیاں. آج جڑے سید نے ایتھے نبی دی بیٹی دی اولاد نے ایتھے علی دی نسل نے پھر نبی دی نسل کیویں ہو گئے؟ ایتھے دوترے نے نبی دے پوترے تے نہیں نا. یہی وہ سوال ہے جڑا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پوترے حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ کو وقت خلیفہ اموی خلیفہ منصور نے کیتا. کہنے لگا تسی سید کہہ دیو سی نبی دی نسل آن تو تسی نبی دی نسل ہو کیویں گئے؟ تسی تے علی دی نسل ہو, تسی تے نبی دی بیٹی دی اولاد ہو. حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا خلیفہ جو قرآن جو میں اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ پڑھا کہ وہ آیت بھی دس دیئے کہ میں نبی دی نسل ہاں. جو میں قرآن جو آیت مباہلہ جو ابناءنا و ابناءکم پڑھا کہ وہ آیت بھی دس دیئے کہ میں نبی دی نسل ہاں. پر آمد انہوں قرآن بھی جو ایک لطف والی آیت سناواں. امام باقر نے پھر اس ویلے قرآن بھی آیت پڑھی, میں بھی پڑھا جا کھو سبحان اللہ. جڑا بندہ ہاتھ نہیں نہ چک دو دے تے میں شک ہو جاندہ کہ در سوت نہیں گیا. میں زندہ تے جاگ دی قوم نہ مخاطب ہونا ہے. میں تو انہوں ہولے ہولے تصور تے تخیل چا مدینے لے کے جانا ہے. میں روزانہ تسی سارے دہ باب جان دیو روزانہ سفر ہوندے نے میرے لمبے لمبے. آج کل ساڑھے علاقے دھند بھی اندر دھند پہ رہی ہے تو صبح گھر جاندے ہیں میں تقریباً 12 بج جاندے نے روزانہ. رات بھی میں رائی ونڈ ساں دن کالا خطائی ساں رات رائی ونڈ پھر سہیل کوٹ پہنچیا ہوں توڑی خدمت چا حاضر. صبح پھر کدرے نہ کدرے طویل سفر ہوئے گا تو یہ توڑی سبحان اللہ ہوں دی جڑی میں روزانہ تازہ دم کر دے دی. میں پھر دوبارہ ممبر تو بیٹھ کے تقریر دے قابل ہو جانا. میرا حوصلہ بداؤ میں پتہ لگے میں اپنے بیلیے چو بیٹھا ہوا ہے. آپ نے رجا فرمایا لکن دوا من ذریتہ داؤد و سلیمان. پروردگار نے فرمایا سیادم کی ذریت نسل کے اندر حضرت داؤد نے پیدا فرمایا, حضرت سلیمان نے پیدا فرمایا, حضرت ایوب نے پیدا فرمایا. اللہ نے آدم کی نسل ابراہیم نے پیدا فرمایا, آدم کی نسل اسماعیل سے اسحاق نے پیدا فرمایا, آدم کی نسل یعقوب سے یوسف نے پیدا فرمایا. اللہ نے آدم کی نسل کا ذکر کر دیا فرمایا وزکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین. پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ عیسیٰ تے الیاس نے آدم کی نسل سے پیدا کیتا. عرض کی یا اللہ سارے نبی کی آدم کی نسل نے, عیسیٰ کے میں آدم کی نسل ہے. عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں, آدم علیہ السلام سارے دے دادا تے بابا لگ دینے, عیسیٰ دے تے نانا لگ دینے. پھر عیسیٰ آدم کی نسل کیویں ہو گئے؟ اللہ نے فرمایا دنیا والے ہو سارے لوگ
لوگ اپنے باپ والے آدم دی نسل نے، عیسیٰ اپنی ماں مریم والے آدم دی نسل ہے۔ امام باقر نے فرمایا خلیفہ کہ مریم دا پتر عیسیٰ اپنی ماں والوں اپنے نانے دی نسل ہو سکتا ہے، پھر فاطمہ دے حسنین بھی اپنی ماں والوں اپنے نانے دی نسل ہو سکتے۔ سبحان اللہ۔ بھائی عیسیٰ علیہ السلام آدم علیہ السلام دے دوترے لگ دے نا، اسی سارے آدم علیہ السلام دے پوترے لگنے ہیں، پتر لگنے ہیں، پر عیسیٰ تے دوترے نے کیونکہ انہوں دا باپ کوئی نہیں، وہ بغیر باپ تے پیدا ہوئے۔ تے عیسیٰ علیہ السلام اپنے نانے دی نسل ہو سکتے نے، تے حسین نہیں اپنے نانے دی نسل ہو سکتا۔ میں آج اس بیٹی دا ذکر کرن لگا، دنیا دیا نسلہ پتران تو ٹر دیا، محمد دی نسل جڑی بیٹی تو چل لی ہے۔ میرے نبی نے فرمایا کہ سارے نبیوں دی نسل پتران تو جاری ہوئی، میں محمد و نبیہ میری نسل میری بیٹی فاطمہ تو جاری ہوئے گی۔ آج میں اس کائنات دی ایک ہی بیٹی جنہیں تو اپنے باپ دی نسل جاری ہوئی، وہ سیدہ زہرا پاک دا ذکر کرن لگا۔ بیٹی میرے نبی نے فرمایا، حضور نے ارشاد فرمایا البنت رحمہ، بیٹیاں رحمت ہوندیاں نے، الولد نعمت والبنت رحمہ، فرما پتر نعمت ہوندے نے، تیاں رحمت ہوندیاں نے۔ بیٹی توہاڈی ہوے یا میری ہوے، اپنے باپ دے گھر خدا دی رحمت بن کے آدی ہے۔ اس زہرا دی عظمت تو صدقے جاواں جڑی رحمت للعالمین دے ویڑے رحمت بن کے آئی ہے۔ اما خدیجۃ الکبریٰ فرما دیاں جدو فاطمہ میرے شکم میں چاہی نا، اما خدیجہ فرما دیاں کہ 9 مہینے میں اپنے وجود جو مشک تے عمر دیاں خوشبوئاں دیاں رہیاں۔ تائیوں تے جدو زہرا پاک دنیا تے تشریف لکے آئیاں نا، تے نبی پاک نے اپنی بیٹی نو اپنی گود جو بٹھا کے تے بیٹی دیاں زلفاں نو سونگنا، کسے عرض کی تے کملی والے لوگ اولاد نو چوم دینے تسی سونگ دے ہو۔ فرمایا میری بیٹی دا نام زہرائے زہر جنت پھلا دی کلی نو کہندے نے، میں فاطمہ نو سونگنا محمد نو جنت دی خوشبو آتی ہے۔ شاہ جی کیوں نہ خوشبو آوے؟ میں عرض کر دے میں کہ بابا آیا میرے نبی بارگاہ وچ حدیث پاک چاہندا ہے، تے بابا عرض کرتا کملی والے سویرے میری بیٹی دی شادی ہے تے کوئی تحفہ دے دیو۔ اب میرے بل ویکھیا جے نبی پاک نے کھجور دی ٹہنی لے کے نا تے اس طرح بازو مبارک تو پسینے دا قطرہ اتاریا تے شیشی وچ ڈال کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جاوے تے انہوں خوشبو نہ لگاویں، انہوں محمد دا پسینہ لگا دے گی۔ حدیث پاک چاہتا بابے دی بیٹی دلہن بن گئی، انہیں اپنی بیٹی نو نبی دا پسینہ لگا دیتا، او دا دماغ دولہ بن کے آیا، انہیں دماغ نو بھی نبی دا پسینہ لگا دیتا۔ حدیث پاک چاہتا ہے انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہتے ہیں اے بیت المطیبین اے خوشبو والیاں دا گھر ہے۔ علماء فرما دے نے اے دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی، اگو جڑی اولاد جم دی رہی ہو تے وچوں وی محمد دی خوشبو آوندی۔ مگر گل ایتھے مک نہیں گئی۔ حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے نے۔ کتنے؟ یہ تمہاری توجہ نہیں تو میں دوبارہ عرض کرنا مگر توجہ رکھو۔ حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے نے۔ آپ فرماتے ہیں جب میں وڈیرا ہو گیا نا تقریباً نبی پاک تو 900 سال بعد آپ فرماتے ہیں میں او دلہن دی نسل جو بچے ویکھے انہاں چو اجے بھی حضور دی خوشبو آتی سی، جنہوں پسینے دا قطرہ میرے نبی بھیج دے وے 1000 سال تک او دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ہوئے محمد دا ٹکڑا
جنہوں میرا نبی فرمایا الفاطمہ تو بضعۃ منی، حضور فرمایا فاطمہ ٹکڑے محمد دا ہے۔ چلا محمد میاں محمد بخش دے دربار تے چلیے، تھوڑا جا ہو رولا بولو، بار آواز نہیں جانی چاہیے دی تے ہاتھ بھی نہیں چکنا، مت کدھر کو شہید ہی نہ ہو جائے۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں سخن وران دے بھائی، سخن وران دے اے سخن محمد دین گواہی حالوں، جس پلے پھول پتے ہوں خوشبو آوے رومالوں۔ میاں صاحب فرماتے ہیں جڑے کپڑے وچ پھل پندے ہون، کپڑے چ بھی پھلاں دی خوشبو آندی ہے، تے جدے وچ زہرا وسدی ہوے او ماں نو نہ اپنے وجود چ جنت دی خوشبو آوے۔ اے او بیٹی ہے جڑی ماں کو لائی تے ماں کہندی ہے مینوں اپنے کولوں جنت دی خوشبو آ گئی سے، اپنے وجود چ مشک تے عمر دی خوشبو آندیاں رہی۔ اللہ نے مصطفیٰ دی چوتھی بیٹی عطا فرمائی۔ آج کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا، اتنا ساڈا ظالم معاشرہ ہے۔ او ماں جی دے گھر بیٹی پیدا ہو جائے انہوں فکر لگ جاندی ہے کہ ہن مینوں سس نے تے مینوں خامد نے تے مینوں رشتہ داراں تے آنڈ گوانڈ والے میں نے مارنے نے کہ دے گھر پھر بیٹی پیدا ہو گئی۔ کئی ظالم ایسے نے آ کے کہندے نے بڑا افسوس ہویا تو ہاڈے گھر پھر بیٹی پیدا ہوئی۔ اور ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکہ ہو رہا ہے۔ اللہ نے قرآن مجید وچ فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ فرماتا میں جنوں چاہواں بیٹیاں دیواں تو جنوں چاہواں بیٹے دیواں۔ اللہ نے قرآن مجید وچ بیٹیاں دا ذکر پہلے فرمایا تے پتراں دا ذکر بعد وچ فرمایا۔ گرامی قدر حضرات، بیٹیاں اپنے باپ نہ کیویں دا پیار کر دیا تے میں انشاءاللہ آگے جا کے عرض کراں گا بیٹی تے باپ دا پیار کیوں ہے۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم دی بیٹی سید کائنات جدو اپنی امی جان دی گود چاہیے نا، سید عالم صلی اللہ علیہ وسلم نے بیٹی دا نام رکھیا فاطمہ۔ اس نام نال میرے نبی نو اتنا پیار ہے۔ ایک بار نبی کریم دی بارگاہ ایک سرخ رنگ دا کپڑا پیش کیتا گیا، حضور نے فرمایا دے 4 ٹکڑے کرو، 4 دوپٹے بناؤ۔ 4 ٹکڑے کر کے حضور نے فرمایا اے مدینے دی ان عورتوں نو دیکھ آؤ جنہاں دا نام فاطمہ ہے۔ پہلا دوپٹہ ملیا فاطمہ بنت محمد نو، دوسرا دوپٹہ ملیا مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد نو، تیسرا دوپٹہ ملیا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی بیٹی فاطمہ بنت امیر حمزہ نو، چوتھا دوپٹہ ملیا مولا علی دی بھابی حضرت عقیل رضی اللہ تعالی عنہ دی بیوی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ نو۔ اتنا پیار میرے نبی نے اس نام پاک دے نال بیٹی دا نام فاطمہ رکھیا۔ نوجوانوں چونکہ میرا عنوان ہے میں گل نہ کرا میرا گزارا نہیں ہونا، اس بیٹی دی تربیت کتنی خوبصورت ہوندی ہوے گی جنوں خدیجہ ورگی ماں تے محمد ورگا ابو پالدا ہوے گا، او کتنا پاکیزہ ماحول ہوے گا اس ویڑے دا جڑے ویڑے چ رب دا قرآن نازل ہوندا ہے، جتھے فرشتے نازل ہوندے نے کتنے پاکیزہ ماحول والا ویڑا ہوے گا۔ اور میں ایک گل تربیت دی کراں، اے محمد عربی دی بیٹی دا تحفہ اپنیاں بیٹیاں واسطے لے جاؤ، سیدہ کائنات دا تحفہ بیٹیاں واسطے نالے میں عرض کراں تربیت بیٹی دی کیویں کری دی ہے۔ بچپن سیدہ زہرا پاک دا محلے چ شادی آ گئی، قریش دیاں عورتاں اما خدیجہ کو لا کے کہن لگیاں صبح ساڈی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا جائے۔ شادی دا کارڈ آ جاوے تو تساں غور کیتا کدے کہ وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے۔ شادی دا دن آیا تو سیدہ زہرا پاک اپنی امی دی گود وچ بیٹھ گئیاں تے عرض کیتی امی اساں شادی تے نہیں جانا۔ اما خدیجہ نے فرمایا بیٹی اساں نہیں جانا۔ امی کیوں نہیں جانا؟
ہن اے او خدیجہ ہے جنہوں کدے لوگ مکے دی ملکہ کہندے سن. اتنی دولت کہ سیرت نگار کہندے نے کہ مکے دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھی ہے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی ہے تے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ سی. پر جس دن ہوئی نا میرے نبی نال شادی تے شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کملی والے کو قدمہ چلا کر دیتے. سیرت نگار لکھنے نے ایڈا اچھا سونے دا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف سرکار بیٹھے نے تے ایک طرف اما خدیجہ بیٹھی آنے تے آپ فرما دیا میرے تے نبی پاک دے درمیان ایڈا اچھا سونے دا ڈھیر ہے کہ میں نے سرکار نظر ہی نہیں آ رہے. ادھی رات ویلے اما خدیجہ نے دولت رکھی نبی دے قدماں وچ نالے عرض کر دیا نے سب کچھ یاد اے حوالے سورج طلوع نہیں ہونا دیتا ساری دولت مکے دے قریباں چ بڑھ دیتی. اما خدیجہ نے اے بھی نہیں آکھیا کہ سونیا میں کما دیا زندگی لگائی ہے تو بڑھ دیا رات نہیں لگائی. اما خدیجہ نے آکھیا بس سب کچھ یار حوالے تیرے. نوجوانوں اج گھر چ فقیری آ گئی اج گھر چ غریبی آ گئی تے بیٹی پوچھدی امی اساں شادی تے نہیں جانا. فرمایا بیٹی اساں نہیں جانا. امی اساں کیوں نہیں جانا؟ فرمایا بیٹی ساڈے کول جوڑا بھی کوئی نہیں زیور بھی کوئی نہیں انہاں عورتاں نے مینے مارنے نے. خدیجہ بھی بیٹی آئی ہے انہیں زیور بھی نہیں پایا چنگا سوٹ بھی نہیں پایا. اس ویلے بیٹی نے جڑا جملہ بولیا کہنا بھی ہر بیٹی دے متھے دا جھومر بن گیا. سیدہ زہرا ماں دے سینے لگیاں اج کردیاں امی اور شادی پہ چلنے اساں دنیا دا زیور تے کپڑے کی کرنے نے. ابو تے فرما دے نے بیٹی دا حیا او دا زیور ہوندا. بیٹی دا امی ابو تے فرما دن کہ مسلمان دی بیٹی دا حیا دا زیور ہوگا تے او زیور تے ساڑھے کل ہے نا. ایتھے سبحان اللہ کہنی ویسے ثواب دا کام جے. مومن دی بیٹی دا حیا دا زیور ہوگا. میرے کریم آقا نے فرمایا الحیاء شعبۃ من الایمان. فرمایا حیا ایمان دا حصہ ہے. جے ناراض نہ ہو تے میں گل کر دے وہاں بیٹی دا ہی نہیں پتر دا بھی زیور حیا ہی ہوندا ہے. بے حیا بیٹی ہوئے یا بے حیا بیٹا ہوئے معاذ اللہ او دا اسلام تے دین نہ تعلق کیے. حیا تے ایمان دا حصہ ہے. اگر بیٹی نو حکم ہے نا کہ تو اپنے چہرے تے پردہ رکھ تے پتر نو بھی حکم ہے تو بھی نگاہاں نیویاں رکھ. میں نے ایمانداری نہ دسے پڑھے لکھے بابو جیڑی ماں اپنے پتر نو دودھ پلا دے انڈیا دی فلم ویکھ دی ہوے فیس بک واٹس ایپ تے لگی ہوے اس ماں دا پتر بڑا ہو کے ولی بن سکتا ہے؟ اس ماں دا پتر بڑا ہو کے عالم دین تے حافظ قرآن تے نہیں نہ بن سکتا. جدو دی ماما دے سینہ تو چادراں اتر گئیاں نا تے ماما نے سیر تے پردے اتار لے پتر ڈکیت پیدا ہو گئے. ایک ماں ہوندی سی اچٹیاں داڑیاں والے بابیاں نے پوچھ لو او جڑی کھدر دی چادر سیر تے لے کے نا تے تہجد دی نماز پڑھ دی ہوندی سی تے فجر تو پہلے پہلے او ماں لسی رڑک لیندی سی
تہجد پڑھ کے ماں لسی رڑکنی تے فجر تو پہلے پہلے انہیں نالے پتر نو دودھ پلا لینا، نالے لسی رڑک لینی، نالے 1000 واری محمد درود شریف پڑھنا، پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی۔ کھدت والی چادر والی ماں ٹر گئی، او کونڈ والی ماں ٹر گئی۔ کدے کھدر دی چادر والی ماں واپس آ جائے، فرید دوسرا نہیں ہونا، کوئی غلام فرید آوے ہی آوے، پر وہ ماں تے واپس آوے نا۔ او جڑی پردہ کر دی تے حیاواں والی تے او جڑی پردہ دار تے تہجد گزار ماں ہوندی سی، انہاں دیاں گودیاں چ ولی کھیڑ دے سن نا۔ بھئی ککر دے بوٹے نو انگور تے نہیں نہ لگ دے، جاؤں بیج کے گندم تے نہیں نہ اگدی۔ اولاد نو جیویں دی ماں دا دودھ پلانا، اولاد دا کردار تے پھر اوویں دا ہی ہونا نا۔ میاں صاحب رحمت اللہ علیہ بڑی پیاری مثال دیتی، آپ فرماندے نے ول تمہیں دی کوڑی ہوندی سنے پتیاں سنے بیاں۔ کسی بزرگ نے پوچھو پنساری کولو سنیاسیاں کولو تمہ ایک پھالے اتنا کڑوا ہوندہ ہے، دوائیاں جو پہندہ نا تمہ اتنا کڑوا ہوندہ ہے کہ سنیاسی لوگ کہندے نے کنو پاؤں دے نیچے رکھے نا کہ او دی کڑواہٹ گلے چاہ جاندی اتنا کڑوا ہوندہ ہے۔ تے میاں صاحب فرماتے نے ول تمہیں دی کوڑی ہوندی سنے پتیاں سنے بیاں، جیڑے کم کماون ماواں سویو کماؤندیاں تیاں۔ یہ اپنے بیڑے دا ماحول ٹھیک کرنا ہے تے پہلے ماں دے سر تے چادر دے دیو۔ ماں نمازی بن جائے اولاد آپ ہی نمازی ہو جاوے گی، باپ نمازی ہو جاوے پتر آپ ہی نمازی ہو جائے گا۔ اولاد دی تربیت دے حوالے نہ میں ایک جملہ عرض کر کے آگے گزر جاواں، یاد رکھیو اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے، اولاد او کر دی جو ماں باپ کر دے نے۔ لہٰذا اپنے کردار وال ایک نظر مار کے شام نو سویا کرو کہ جڑا کام میں کرنا میرا پتر کرے تے کیا میں برداشت کراں گا۔ یہ تو نمازی ہیں تینوں کہن دی لوڑ نہیں، پھر تیرا پتر آپ ہی نمازی بڑھے گا۔ یہ تو سگریٹ پینا ہے تو اپنے پتر نو منع نہیں کر سکتا۔ اگر تو چاہنا ہے تیری اولاد اچھے کام کرے تو پہلے آپ اچھے کر، پچھلیاں دی توبہ کر، آئندہ اچھے عملہ دی نیت کر، اولاد ٹھیک ہو جاتی ہے۔ جنہ رات نوبت گل سنا دے ماں تسی بول دے نہیں سبحان اللہ۔ میں نہیں چاہتا کہ میں تقریر کر کے چلا جاؤں تسی سبحان اللہ کہہ کے ٹر جاؤ، بس نہیں، آئے ہو ساری رات گزار کے چلے ہو، میں بھی سفر کر کے آیا کچھ لے کے جایا جائے۔ جب گھر جا کے چار پائی تے لیٹو تے اپنے دل دے آلے چ جھاتی مار کے ویکھیا تے سوچا جے میں کدھرے مافت و خالی تے نہیں آ گیا۔ نبی پاک دی بارگاہ صحابہ عرض کی تھی کہ فلاں صحابی نماز تے ساڑھے نال پڑھ دینے مگر دعا ساڑھے نال مانگ کے نہیں جاندے تے جلدی صبح چلے جاندے نے۔ نبی پاک نے فرمایا کل آئے تے روک لیا جائے۔ صحابی رسول رک گئے، نبی پاک نے فرمایا سونے تسی نماز پڑھ کے چلے جاندے ہو تے دعا مانگ کے نہیں جاندے۔ سنو صحابی دا جواب عرض کی تھی یا رسول اللہ تو انہوں پتہ ہے نا آج کل مدینے کھجوران دے درختوں نے پھل لگے نے۔ فرمایا جی اے بھی یا رسول اللہ تو انہوں خبر ہے کہ آج کا رات نو ٹھنڈی ٹھنڈی ہوا مدینے چل دی ہے۔ فرمایا جی عرض کی تھی یا رسول اللہ میرے ہمسائے دے گھر ایک کھجور دا درخت ہے، ان پھل لگے، وہ کھجور دے درخت دیاں ٹہنیاں میرے ویڑے چ لٹکدیاں نے۔ رات نو جدو ٹھنڈی جی ہوا مدینے چل دی ہے تو کچھ کھجوراں میرے ویڑے چ ڈگ جاندیاں نے۔ میں صبح نماز پڑھ کے جلدی گھر چلا جانا کہ کدھرے میرے جامن تو پہلے میرے بچے اٹھ کے غیر دیاں کھجوراں نہ کھا لین۔ میں جلدی اندھیرے جا کے اپنے ویڑے دیا کھجوراں کٹھیاں کر کے اپنا ہمسائے دے گھر سٹ دینا کدھرے میرے پتر اٹھ کے غیر دیا کھجوراں بغیر پوچھے نہ کھا لین، انہاں دے پیٹ وچ کدھرے حرام دا لقمہ نہ چلا جاوے۔ یہ اپنی اولاد نو حلال کھلا رہے ہو تو پھر بڑی مٹھی نیند سویا کرو، تو ہاڑی اولاد کدے نافرمان نہیں ہو سکتی۔ تے جے اولاد دے پیٹ وچ حرام دے لقمے ڈال رہے ہو تے سمجھ لو تسی اولاد دے پیٹ وچ دوزخ دی اگ پہ ڈال دے ہو۔ تربیت اولاد دے حوالے نال عرض کر رہے ہیں، اس بیٹی دی تربیت کتنی سونی ہوندی ہوے گی جدی اما خدیجہ ورگی ماں تے محمد ورگا باپ تربیت کرے۔ اور میں بہتر بڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، جب
دروازے دے اولے کھڑا. نبی کریم نے فرمایا جبریل اندر آ جا. عرض کی کملی والے کیویں آواں ویڑے چ تہاڈی بیٹی زہرا بیٹھی ہے. فرمایا تو انسان تے نہیں نا تو تے فرشتہ ہے تو تے آ جا. عرض کی سونیا فرشتہ ہونا اپنی جگہ زہرا دا حیا اپنی جگہ. اے ہو زہرا جی دے پیر دی تلی کدے زمین نہیں ویکھی تے سر دا وال کدے آسمان نہیں ویکھیا. اج موسو سیدہ کائنات دا ذکر چھڑ لگا. نوجوانوں کملی والے نہ بیٹی نہ لجیب پیارے. حدیث باقی جو حضرت عمر فاروق فرماتے ہیں میں نبی دی بارگاہ وچ بیٹھا ہوں. اسی نبی کریم نال گل کرنے تے اسی کہنے فدا کا امی و ابی یا رسول اللہ. کملی والے تیرے تے میرے ماپے قربان ہو جان. حضرت عمر فاروق فرماتے ہیں کملی والے دی بیٹی زہرا آئی. حضور نے اٹھ کے بیٹی دا استقبال کیتا. نوجوانوں جتھے کملی والا اٹھ کے کھلو جائے پیچھے گل کیڑی رہ جاندی ہے. بیٹی آ کے بابا دے سینے دے نال لگ گئی. میرے نبی نو پتہ نہیں بیٹی نہ کنا کو پیار آیا تے متھا چوم کے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ. فرمایا نہیں بیٹی زہرا سارے جگ دے ماپے میرے تو قربان نے. محمد دے ماپے تیرے تو قربان. بیٹی زہرا تیرے تو میرے ماپے قربان ہو جاؤ. او زہرا جنہوں میرے نبی فرمان فاطمہ تیرے تو میرے ماپے قربان ہو جاؤ. حضرت مولانا عبدالرحمن مولا جامی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا دوویں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں. بھئی اما عائشہ ہن سوتیلیاں پر ہن تے ماں ہی نا. اور یاد رکھیے گا اما عائشہ صدیقہ نالو سیدہ زہرا پاک عمر چ بھی وڈیاں سن 2-2.5 سال. پر رشتے وڈے ہوندے نے عمراں وڈیاں نہیں ہوندیاں. رشتے وڈے ہوندے. ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں تے چودھری دی بیٹی ہوئے تے ماں تے ناز ہوندا میں چودھری دی بیٹیاں تے جڑی ہوئے محمد دی بیٹی. ناز آیا اپنے آپ تے اما عائشہ صدیقہ نو نا حضرت سیدہ زہرا پاک کہنے لگی اما جی تسی کسی بھی مقام تے پہنچ دو تسی میرا مقابلہ نہیں کر سکدیاں. آپ نے فرمایا زہرا کیوں؟ سیدہ کہنے لگیاں پھر بھی تسی صدیق دی بیٹی میں محمد دی بیٹی ہے تے تسی ام المومنین ہو پر تسی مرید دی بیٹی میں پیر دی بیٹی تسی صحابی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی امام دی بیٹی تو تہاڈا میرا مقابلہ کوئی نہیں. ہن اما عائشہ بھی بڑیاں فقیہ سن. آپ اگوں فرما لگیاں زہرا تیرا میرا کادا مقابلہ. میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مرید دی تو پیر دی میں صدیق دی تو امام الانبیاء دی بیٹی تو تیرا میرا تو مقابلہ کوئی نہیں. پر اے تے دنیا دیاں گلاں نے نا مجھے حشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے. تو علی نال جانا ہے تو میں نبی نال جانا ہے. اما عائشہ دا جواب سن کے سیدہ پریشان ہو گئی. اما عائشہ نے دیکھا فاطمہ پریشان ہے اپنی جگہ پہ اٹھ کے آ کے زہرا دا سر چوم کے سینے دے نال لایا تے رو کے فرمان لگیاں فاطمہ دنیا دیا گلاں میں جتھے تیرا مقام ہے میں آشا دعا کرنی یا اللہ مینوں آشا نہ بنا دو فاطمہ دے سر دا وال بنا دے. مینوں فاطمہ دے سر دا وال ہی بنا دیندا. تے او زہرا جی دے سر دا وال بنن واسطے اما عائشہ دعا کردیاں. نوجوانوں ایسا باپ تے بیٹی دا پیار. ویسے آج کوئی بیٹی نہ پیار کرے تے حیرت دی گل نہیں ہے کیونکہ آج کل تے باپ تے ویر ساری زندگی کمائی جوڑ دینے کہ بیٹی تے پہنو ودیا کرنا ہے نا. آج تے غریب باپ بھی ہوئے تے انہوں ایک خیال رات نو سون نہیں دیتا میں بیٹی دے جہیز بنانا ہے. آج تے باپ بیٹیاں نال پیار کر دینا یہ صدقہ جو اسے بیٹی دا یہ. پر کملی والے اس دور چ بیٹی نال اینا پیار کردے نے اٹھ کے کھڑے ہو جاندے نے جدو لوگ اپنی ادیاں نو زندہ ہی دفن کر دیندے سن. جدو دھی دی قدر ہی کوئی نہیں سی. میرے نبی ادو بیٹی نال اینا پیار کردے سن. سرکار
سرکار نے دسیا کہ بیٹی دی عزت بیٹی دا پیار ادنا شفقت کی میں کر رہی ہے۔ حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں گرمیاں دی دوپہر دا ویلا تے میرے نبی دا جی کرے میں اپنی بیٹی نو مل کے آواں تے بیٹی دا گھر دور کوئی نہیں، ایک کی دیوار سی نبی پاک دے تے سیدہ زہرا پاک دے حجرے دے درمیان، وہ دیوار بھی برداشت نہیں، نبی کریم نے اس دیوار دے وچ کھڑکی کھول کے رکھی ہے، اس کھڑکی جو سارا دن بیٹی نو ٹردیاں پھردیاں بھی ویکھنا تے 5 وقت نماز پڑھ کے پہلے بیٹی کے گھر جانا پھر مل کے اپنے گھر آنا تو پھر جی نہ لگے تو دوپہر ویلے دل پہ کرے بیٹی نو مل کے آواں۔ سرکار بیٹی دے بیڑے آئے تے ویکھیا تے بیٹی تندور وچ روٹیاں پہ لگاوے۔ اج کوئی امیر باپ ہوئے اللہ سارے نو رزق حلال دے تے بیٹی کہہ دی میں کام کیوں کراں، میں چودھری دی بیٹی ہاں، باپ بھی کہندا میری بیٹی گھر دے کام نہیں جی کر سکتی، یہ بڑی لاڈاں دی پلی ہے، پر تو چودھری دی بیٹی ہے، وہ محمد دی شہزادی سی۔ مولا علی فرماتے ہیں سیدہ فاطمہ الزہرا دے سینے تے نشان سی، پوچھا گیا کیوں نشان سی، فرمایا پانی دیاں مشکاں اٹھا اٹھا کے، پانی دیاں مشکاں اٹھا کے سینے تے مبارک تے نشان سی۔ نوجوانوں سیدہ زہرا پاک روٹیاں لگا رہی ہیں تے متھے تے پسینے دے قطرات نے، حضور دی شفقت پدری تو برداشت نہ ہویا تے نبی کریم فرماون لگے بیٹی زہرا تو ہٹ جا تے پیڑے بنا کے دے میں تیرا محبہ محمد تینوں روٹیاں پکا کے دے ماں۔ حالانکہ شفقت ماما کر دیا نا، بیٹی روٹی پکاوے گرمی لگے تو ماں کہہ دیئے تو بیٹی اٹھ میں تینوں روٹی پکا کے دے ماں، پر اتھے ماں تے بچپن چ ٹوٹ گئی سی نا۔ سرکار بیٹی نو ماما والا پیار بھی دیتے ہیں تے باپ والا پیار کتنے میری بیٹی نو حسرت نہ ہوئے، فرما بیٹی تو پیڑے بنا کے دے ماں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے ماں۔ پھر فطرت دی نگاہ نے عجیب جا منظر ویکھیا، بیٹی پیڑے بنا کے دے رہی تے کملی والا تندور تے روٹیاں پھیلائے ہوئے ہیں۔ ہور اچھا بولو اولاد والی چند روٹیاں لگا کے اپنے حجرے دے اندر آئے، تھوڑی دیر کے بعد پردہ کر کے سیدہ بھی آ گئی، میرے نبی نے بیٹی نو سینے دے نال لایا، متھا چوم کے فرمایا بیٹی زہرا میں تے ہن مل کے آ رہا ہوں، عرض کی تھی بابا میں بڑی پریشان ہوں، جڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے، جڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں، متھا چوم کے فرمایا بیٹی زہرا ادھر دنیا بھی آگے ادھر دوزخ بھی اگ بھی آگے، یہ روٹیاں پکنیاں کوئی نہیں، ہاتھ محمد دے لگ گئے۔ اور جڑے ہاتھ آٹے نو ہاتھ نبی دے لگ جاتے اگر روٹی نہ پکاوے تے آ جڑے سید نے جنہ دیاں رگاں چ نبی دا خون پیا دوڑدا ہے، اور جڑے نسل نے نبی دی تے جڑے سیدہ زہرا پاک دی اولاد ہون تے او فاطمہ دا کی مقام ہے جدیاں رگاں چ خون رسول، اعلی حضرت نے فرمایا خون خیر الرسول سے ہے جن کا خمیر، ان کی بے لوث طینت پہ لاکھوں سلام۔ انجھے تے نبی ورگا رب نے دوجا نہیں بنایا، تھکے تے نہیں، ایک باری گھر جا کے سبحان اللہ ضرور بولیا جب میں یقین رہے تو اسی بولے تے ہے ہونا۔ کنگن پور والے بڑے ڈاڑے لوگ نے تے میں نہ ہوندے ہمیں پٹیاں پڑھا کے لے آئے نے تے ہن انہاں مینوں جاندے پتہ کی آکھنا ہے، ساڈے کول آئے سو تے بڑی سبحان اللہ کرواندے ہو تے اے تواڈے کول بولدے ہی نہیں۔ اے ہن تواڈی بھی پنڈ والے عزت دا معاملہ روند نہ مارو تے اچھا جو سبحان اللہ بولو۔ میں تقریباً 10 رہنا تقریرہ وچ میں رحیمی ارکھاں گیا پہلی بار تے میں کہیا روند نہ مارو، وہ ایک دوسرے نے پوچھن لگ پے اے روند کی ہوندا ہے تے تہانوں تے پتہ تسی مار دے رہندے ہو، لہذا روند نہ مارو تے ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ میں پچھلی بار بھی وضاحت کر کے گیا سا جڑا میں بار بار کہنا نا ہاتھ کھڑے کر لو ہاتھ کھڑے کر لو، مینوں قسم ممبر والے رسول دی تہاڈے ہاتھ کھڑا کرن چ میرا کوئی فائدہ نہیں، مگر میں ہاتھ اس واسطے کھڑے کروانا کہ اللہ نے سورہ یاسین وچ فرمایا ہے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم
اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے تو میرا جی کردا جب اللہ قیامت نو تہاڈے تو میرے ہاتھ نو پوچھے نا بندہ تیرے نال کی کردا سی تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی اون جدوں کملی والے دا نام آوندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہندا سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ اونجتے اللہ نے نبی ورگا دوسرا نہیں بنایا پر اما عائشہ فرما دیا میں جدو فاطمہ نو ویکھنی تے فاطمہ ٹور دیے تے انج لگدا جویں ٹور محمد دی او جدو کھاندی ہے تے انج لگدا جویں ادا محمد دی او جدو بولدی ہے تے انج لگدا جویں آواز محمد دی آپ فرما دیاں اٹھدیاں پہندیاں ٹردیاں پھردیاں بولدیاں چالدیاں کھاندیاں پیندیاں زہرا دی ہر ادائی نبی ورگی انج لگدا جویں مثل پیغمبر ہما اتوار او رفتارے ہو گفتارے ہو کردارے ہو تے کملی والے نو کہندیاں کملی والیا فاطمہ تے بالکل تواڈے ورگی لگدی ہے حضور نے فرمایا کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے ٹکڑا ہی میرا ہے تے میرے ورگی ہوئی لگنی ہے نا اقبال نے فرمایا سی مثل پیغمبر ہما اتوار او اودی ہر ادا نبی ورگی نبی پاک راتاں جاگ دے تے او بھی راتاں جاگ دی نہیں بولے تو سی سبحان اللہ یہ کائنات نے محمد ورگا سخی نہیں نہ ویکھیا تے آسمان دی نگاہ نے محمد تو بعد فاطمہ نہ بڑا سخی بھی نہیں ویکھیا دی ہر ادائی نبی ورگی شاہ جی اینا جاگ دیاں نے کہ امام حسن فرماتے ہیں عشاء دی نماز پڑھ کے میری امی سجدے چ سر رکھ دی فجری ویلے دی اذان ہوتی تے فرماتی ہے ایڈی چھوٹی رات بنائی جو سجدہ تے جو پورا ہی نہیں ہویا تے مدینے دیاں عورتاں آ کے کہندیاں زہرا پاک ایک سجدے چ ایڈی لمبی رات گزار کیویں لیندیاں ہو فرماتیاں رات لمبی کدوں ہے اجے تے ایک واری سبحان ربی الاعلی پڑھے تے رات مک گئی ہے میرا جی کردا کدے ازل تو لے کے اب تک ایک رات بن جائے میں ساری رات ایک سجدے چ گزار دیواں کاش آج دی بیٹی نو اللہ تے بیٹے نو سجدے لطف عطا فرما دے وے انہاں دا سجدے تے دل لگے اج دی بیٹی فلم ویکھ کے نا انڈیا دی یا کوئی کمرشل ویکھ کے تے ماں نو کہندی ہے نا کہ میں جھٹی انج دی لینی جویں ماڈل نے پہنی میں کپڑے انج دے بنوانے نے جویں فلاں فلم دی ہیروئن نے کپڑے پہنے نے اے مومن دی بیٹی تو اے تے ویکھنی ہے کہ فلم دی ہیروئن تے کمرشل دی ماڈل نے کپڑے تے جھٹی کیویں دی پائی ہے کدے اے بھی ویکھیا محمد دی بیٹی دی رات کیویں گزر دی ہے میں پرید دی گل سناواں نبی پاک تے آیت پاک نازل ہوئی وا ان منکم الا واردها کان علی ربک حتما مقضیا اللہ فرما قیامت نو سارے پل صراط گزرنا ہے پل صراط وال نال باریک تے تلوار نال تیز تے 500 سال دا سفر قیامت نو پل رکھیا جاوے گا دوزخ دے حکم ہوے گا آرے گزرو نیک تے گزر جان گے پر دوزخ وچ کٹ کٹ کے گناہگار گردے ہون گے نبی پاک نو غم لگیا کہ میرے گناہگار امتی اے پل صراط اپنے گناہاں دی پنڈا چوک کے کیویں گزرن گے سرکار دن بھی رونا تے رات بھی رونا ہن چین نہ آوے ایک دن میرے نبی اٹھے مدینہ نبی مسجد نبی تو نکلے تے گلی گلی تو بازار بازار تو جنگل جنگل تو پہاڑ دی غار وچ جا کے نا سجدے چ سر رکھیا تے کملی والے امت نو یاد کر کے روئی جا رہے ادھر مدینے ایک دن گزریا دو دن گزرے تیسرا دن آ گیا صحابہ ایک دوسرے کو پوچھتے ہیں حضور کتنے نے وہ ہر گھڑی ٹک ٹکی لا کے یار دا چہرہ ویکھن والے پر آج تین دن گزرے حضور نظری نہیں آئے صحابہ کو مسجد نبی جی اوس تو کوئی اوس نکر سے بیٹھ پیا روتا ہے آروے کڑی رحمت اللہ علیہ فرما دینا لگیاں والے چپ نہیں کری دلا سے تر گیا بچھوڑا پاتے ان جائیے کیڑے پاس سے میاں صاحب فرما دینے تو بلی پہ سب جگ بیلی ان بیلی سجنا باغ
سنگی پئی حویلی حضرت ابو ہریرہ فرماتے ہیں مینوں خیال آیا میں جا کے اپنے نبی نو ڈھونڈ کے لگے آواں فرماتے ہیں میں ٹریا ٹریا کے جنگل کے اندر آیا آوازاں دے کے کرے کملی والے آؤ کملی والے آؤ کملی والے آؤ سرکار بھی کدھروں آواز نہ آئی فرماتے میں ویکھیا کاجڑی بکریاں تے اچار دال او دے قریب آ کے فرمان لگے اجڑی آ کدھرے میرا نبی ویکھیا آئی اجڑی کہن لگا میں کی جانا تیرا نبی کون دس تیرا نبی کیویں دا فرمایا او دے ورگا کوئی ہوے تے دسا ایویں دا او تے آپ ہی اپنے ورگا او دے ورگا رب دوجا بنائے کوئی نہیں کہن لگا خود تے دس تیرا نبی کیویں دا فرمایا تو میرا محبوب نے دیکھا ایک ویخ کے جن شرما وے ادھی راتی دن چڑھ جاوے جو مخ تو نکاب ہٹا وے بجلی کردی لشک نہ مارے بتا بے ادبی ہو جاوے جے کھولے بل زلفاں دے راہی راہ بھلے جاوے بابا ایدا حسن مہیدا جبی جھال نہ جھلی جاوے آزم ایدا سونا ماہی سانو کدرے نظر نیا وے جڑی کہن لگا جے تیرا نبی ایڈا سونا تے میں تے نہیں ویکھیا حضرت ابو ہریرہ روندے جنگل وال جا رہے اجڑی کہن لگا جان والے ذرا گل سنے جاؤ کہن لگا نبی تے نہیں ویکھیا اج تین دن گزرے بڑا عجیب منظر پیا ویکھنا میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نہ کچھ پیندیاں نے او سامنے غار ہے او تے چکی سے رون دی آواز آندی ہے او دے کام تے مقام بدان لئی میریاں بکریاں منہ اگے منہ رکھ کے روندیاں آپ نے فرمایا اجڑیا راجو آوازاں کی آندیاں نے کہن لگا آوازاں آندیاں نے امتی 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 حضرت ابو ہریرہ فرمان لگے اجڑیا او تے میرا نبی ہے کیڑا امت وچ روئی جا رہا حضرت ابو ہریرہ غار دے اندر آئے دیکھا نبی کریم سجدے تے روئی جا رہے ساری غار دی زمین میرے نبی دے اتھرواں نال ترے ہو گئی حضرت ابو ہریرہ نے آ کے جفا مارے عرض کیتی سونیا اٹھ دنیا اجڑ چلی سونیا غلاماں دے کلیجے پھٹ جاون گے آجا کملی والے اٹھ مدینے چلنے میرے نبی زارو کی دار رہی جا رہے حضرت ابو ہریرہ روندے مدینہ شریف آئے آگے کہندے لوگوں ذرا جلدی جاؤ کملی والے غار تے روندے سارے مدینے والے دیاں دوڑاں لگ گئیاں حضرت صدیق اکبر نے آ کے نبی نے جفا مارے عرض کیتی سونیا اٹھ تیرا صدیق آیا دس کملی والے کیڑا غم لگ گیا کملی والے رونا مینوں دس میں رو لینا نبی کریم زارو کی داروں میں جا رہے حضرت عمر فاروق نے جفا مارے عرض کیتی اٹھ سونیا تیرا عمر آیا اٹھ دس کملی والے کیڑا غم لگ گیا مینوں دس میں رو لینا حضرت عمر فاروق بھی روئی جا رہے نبی کریم سجدے سے روندے جا رہے سارے مدینے والے بھی رو رہے کسی بھی آواز آئی جلدی کرو انہوں بلا کے لے جنوں ویکھ نبی نو چین آ جاتا تو نبی دی بیٹی زہرا نو لے حضرت سلمان فارسی فرماتے نے میں مدینے آیا آتے سیدہ
زارا کا دروازہ کھٹکایا مدینے دیا عورتوں کے گھرمٹ تے سیدہ پیا روندیاں عرض کی سیدہ ذرا جلدی آیا دے نبی کریم اولاد چھپے روندے حسنہ دی امی پردہ کر کے باہر آئی سلمان فارسی فرما دے میرا کلیجہ نکل چلے آؤ نبی دی شہزادی جڑی چادر لئی ہے وہ چادروں پارا جگہ ٹانکے لگے فرما دے سیدہ غار دے اندر آئی آ کے اپنے بابا نے جفا مارے ارد کی بابا روئے آئی ہے بیٹی بھی آواز سن کے اٹھ کے سینے نال لایا ارد کر دیا بابا ایک گھڑی نہیں سو گزار دے میرے بغیر تین دن کی میں گزار لینے فرمایا بیٹی اللہ نے قرآن دیا ہے نازل فرمائی ہے اللہ فرمایا ہے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ فرماتا سارے پر صراط گزرنا پڑے گا کرو نا میرے گناہگار امت کی میں گزرے گی سیدہ بابا پہ سنے لگ گئی عرض کر دیا بابا کیا کھلو بابا روتے نہیں ویکھے جاندے بابا رو نا اللہ نے میں آپ گل کر لینی سیدہ فرمان لگی ابو بکر جی میرے بابا روندے دسو قیامت نو میرے بابا لکھی کرو گے فرمایا سیدہ میں وعدہ کرنا وا اس ویلے تک جنت نہیں جاوا گا جب تک نبی دی امت دے وڈیرے پل صراط نہ گزر جان فرمان لگیا مولا علی میرے بابا لکھی کرو گے فرمایا زارا وعدہ کرنا وا اس ویلے تک جنت نہیں جاوا گا جب تک نبی دی امت دے نوجوان پل صراط نہ گزر جان فرمان لگیا وے میرے پترو دسو تے نانے لکی کرو گے حسنین عرض کی تھی امی وعدہ کرنے جنت نہیں جاوا گے جب تک نانے دی امت بچے پل صراط نہ گزر جان سینے لگ کے کہنگیاں میں بھی وعدہ کرنی جنت نہیں جاوا گی جب تک ہم مسلمان عورتہ پل صراط نہ گزر جان سیدہ بھی رو رہی میرے آقا بھی رو رہے سارے مدینے والے بھی رو رہے اچانک جبریل رندے آگے عرض کی تھی کملی والے آؤ اللہ فرماتا فاطمہ رندی دیکھی نہیں جاندی اللہ فرماتا سنے آؤ بیٹی نو چپ کرا لو قیامت نو جی میں زہرہ آکھے گی اسیاں وہیں کر لوا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق شان مصطفیٰ شان اہل بیت شان صحابہ علماء اہل سنت حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسی صاحب قیامت نو جویں مصطفیٰ دی بیٹی آکھے گی اسی اویں کر لواں گے ایسی مصطفیٰ دی لاڈلی جڑی رب دی بھی اڈی لاڈلی گرامی قدر حضرات ساری رات جا کے سیدہ زہرا پاک نے عبادت فرمائیاں تے اپنے رب نو اینا راضی کر لیا جی ٹھیک ہے گرامی قدر جی بیٹی جی میں کر دے جی میں کر کے جاؤں گا بیٹھو بیٹھو جی بسم اللہ جی توجہ ہے تو بولو سارے سبحان اللہ نوجوانوں سیدہ زہرا پاک نے زندگی دیا ساریاں راتاں جاگ کے گزاریاں کیوں بابا ورگی ہے نا وہ اپنے بابا ورگی ہے نا رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بیٹی اے ہن محفل ختم ہونی ہے نا تو کسے کہنا ہے حافظ جی حضور قبلہ آسی صاحب علامہ صاحب پیر صاحب میری امی لی دعا کرے ہو کسے کہنا میری اولاد لی کسے کہنا میرے ابو لی میرے کاروبار لی دعا میرے گھر لی دعا کرے اسی عبادت کر کے اپنے تے اپنے واسطے دعا کرانے ہیں حضرت امام حسن فرماتے ہیں میں اپنے بچپن چ ویکھیا میری امی ساری رات ایک سجدے چ گزار کے جدوں صبح دعا دا ویلا آندا نا تے کسے واسطے دعا نہیں مانگدیاں ہاتھ چک کے کہندیاں جے جگراتا قبول ہے تے میرے ابو دی امت معاف کر دے آج میرے بابا دی امت نو معافی دے آج او تے ہر پل مینوں تے تہانوں یاد رکھ
امت دا فرض نہیں بنتا ہر لمحے ہر ساں نال انہاں نوں یاد کرے. یہ تسی چاہتے ہو کہ قیامت نوں انہاں دی شفاعت نصیب ہوئے تے اپنے عمل انہاں ورگے کرو جنہاں دے ذکر دیاں محفلاں سجاندے ہو. نوجوانوں جب نبی پاک نے دنیا تو پردہ فرمایا نا تے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی. نبی کریم جڑی سواری تے اونٹنی تے سفر فرما دے سن اونٹنی تے اندر نبی پاک دی قبر انور کول بیٹھی رہی نہ کچھ کھاوے تے نہ کچھ پیوے. حضور نظرین آئے تو نے مدینہ دیاں دیواراں نوں ٹکرا مار مار کے جان ہی قربان کر دیتی. وہ گدا یافور جدا نام ہے جدے تے نبی کریم سواری فرما دے سن وہ 3 دن مدینہ دی گلیاں چ پھردا رہا. سرکار والوں کس نو پوچھ تے سکدا نہیں کہ بے زبان ہے نا. نبی پاک نے ڈھونڈتا رہا. سرکار نظر ہی نہ آئے تو نے مدینہ دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی. حضرت بلال حبشی دی حالت ہو گئی کہ نکے نکے بچیاں نو سینے نہ لگا کے تے پوچھ دینے بچے ہو کدھر حضور نو ویکھیا جے. سرکار دا نام سن کے بچے روندے نے تے حضرت بلال فرماندے نے جے کسی نو حضور نظر ہی آئے تے منوں بھی وکھایا جے. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی حالت ہوگی سارا دن مدینے دے باہر کھڑے رہندے. شام ویلے گھر آندے نے تے گھر والے پوچھدے نے دن کتھے گزاریا جے تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہورے کسے راہ چوں میرا ماہی واپس آ جاوے. جڑے صحابہ کھڑے سنو بیٹھ نہ سکے جڑے بیٹھے سنو اٹھ نہ سکے. حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ اپنے کھیتوں نو پانی دے رہے. پتر جا کے کہنے لگا ابو جی نبی پاک دنیا تو پردہ فرما گئے. باپ نے مڑ کے جوان پتر وال بھی نہیں ویکھیا آسمان وال ویکھ کے کہنے لگے جے تیرا ماہی ٹر گیا تے نہ اکھیاں دا میں کرنا بھی کیے انہاں اکھیاں دا نور واپس لے لے تیرے ماہی دے بعد کسی ہور نو نہ ویکھاں کہ میرے اکھیاں دا عشق دا وضو نہ ٹوٹ جاوے. گرامی قدر حضرات جس صحابہ تے جانوراں دا اے حال دس نبی دے وچھوڑے چ نبی دی دھی دا کی حال ہویا ہوے. حضرت سیدہ فاطمہ الزہرا نبی پاک تو بعد 6 مہینے زندہ رہی. اور یاد رکھیے گا حضرت سیدہ زہرا پاک دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئیاں. آپ نے جب دنیا تو پردہ فرمایا اس ویلے آپ دی عمر مبارک تقریباً 24 یا 25 سال اہم جوانی سے. سیدہ زہرا پاک دے دنیا تو پردہ کرن دی اور کوئی وجہ نہیں. ایک کوئی وجہ ہے کہ حضور دا وچھوڑا ہی برداشت نہیں ہویا. 6 مہینے زندہ رہی. انہاں 6 مہینے دے اندر آپ نے صبح بھی رونا دن بھی رونا تے رات بھی رونا. جدو مدینے دی عورتاں کے تسلی دے کے کہہ دیا نا زہرا پاک چپ کر جاؤ تسلی رکھو تے فرما دیا جڑا غم مینوں لگا نا وہ غم کدے دن نو لگ جائے تے دن بھی رات بن جاوے. نبی پاک دی قبر انور تے آ کے رات نو لیٹ جاندیاں تے رو کے کہہ دیا نے بابا دعا کرے جے کدھر تہاڈے بعد فاطمہ دی زندگی لمبی نہ ہو جاوے میں تو بچھوڑا نہیں جیسے آ جانا. دن بھی رو دیا تے رات بھی رو دیا. مدینے دی عورت آ کے کہہ دیا سیدہ یا صبح رویا کرو تے یا رات رو لیا کرو. کسی دن تو آڈے رومن نہ ساڑے کلیجے پھٹ جانے نے تے کدے تے آرام کریا کرو. فرما دیا آرام کتھو لے کے آواں جنہاں نو ویکھ کے آرام ہوندا سی وہ محبوب ہی ٹر گئے وہ ماہی ٹر گئے. 6 مہینے لگاتار روندیاں رہیاں بیمار ہو گیاں شدید نہ کچھ کھاندیاں تے نہ کچھ پیندیاں. حضرت اسماء بنت امیس تے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین آ کے بچیاں نو تے گھر نو سنبھال رہی ہیں. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ٹر گئے ابلدار دلا دے پتنو چکے مہارا اجڑی بستی نگری آوے کند دتی جد یارا
آواز محمد ویسا کی مرنا کی جینا سیدان دن بھی رونا رات بھی رونا 6 مہینے گزرے رمضان شریف کا مہینہ آیا مولا علی فرماتے ہیں 3 رمضان کا دیاڑا کہ میں گھر آ کے دیکھا جب فاطمہ گھر کی صفائی پیا کر دیا اپنے بچوں کو غسل پیا یاد کرا دیا کھانا اپنے ہاتھ بنا کے بچوں کو کھلا رہی مولا علی فرمان لگے زارا آج میں بڑا راضی ہوں آج تمہاری طبیعت سنبھل گئی ہے مولا علی نو لے کے کمرے سے ٹر گئی فرما دیا بابا مولا علی ذرا پتران نانے دے روزے تے بھیجے آج تو ضروری گلاں کرنی مولا علی فرمان لگے پترو جلدی جاؤ جا کے نانے دے روزے تے ماں لی دعا کر کے آؤ اللہ تمہاری ماں نو صحت عطا کرے حسنین روزے باہر نکل گئی سیدہ دی طبیعت نساد ہو گئی مولا علی دی گودی جو سرے قدس رکھے آؤ رو کے فرمان لگیا مولا علی ابھی ابھی رات ویلے میری رونے آنکھ لگ گئی میرے بابا میرے خواب کے آئے میں اپنے بابا جب ہمارے آؤ عرض کی تھی بابا پیانا لے جو نہیں خریدو دن بھی رونے رات بھی رونے آؤ میری امی بھی ٹر گئی تسی بھی ٹر گئے میرا ویر بھی کوئی نہیں میری بہن بھی کوئی نہیں عرض کی تھی بابا میرا دل نہیں لگتا میں دن بھی رونی رات بھی رونی یا تے زہرا کھلے آ جاؤ یا میں نال لے جاؤ بابا میں تواڈے باز نہیں رہنا میرے نبی نے بیٹی نو سینے نال لایا فرمایا بیٹی رونا یہ دل تیرا نہیں لگتا دل میرا بھی نہیں لگتا بیٹی تیاری کر لے میں سارے نبیوں لے کے تیری روح کا استقبال کرنا اج جنت کے روزہ کٹھیاں کھلا گے فرما دیا مولا علی اج میری آخری رات ہے میرے بابا مینوں لین آئے سپنے اندر میرا ماہی ملے آؤ تے میں گل وچ پا لیا گاواں ڈر بیماری اکھ نہ کھولا کتے پھر بھی چھڑنا جاواں ادے کر دیا مولا علی میں ٹر چلیا مولا علی چیخ مار کے رو پہ فرمایا زارا اجے تے نبی دا چھوڑا نہیں بھولے آؤ اپنے جان دیاں گلاں نہ کری تیرے چھوٹے چھوٹے بچے فرما دیا مولا علی کی کراں میرا بابا بغیر دل نہیں لگ رہا ہاتھ جوڑ کے کہن لگیاں ٹر چلیاں میریاں 4 وصیتاں پوریاں کرے آجے نوجوان کلیجہ پھٹ جانا جب پہلی وصیت دا ویلا آیا نبی دی بیٹی نے ہاتھ جوڑ لے فرما دیا مولا علی زندگی کٹھیاں گزری ہے علی تمہارے بچوں دی ماں کدے خدمت تہیئی ہوئے معاف کریا دے کدے آواز دیتی ہوئے میں نماز پڑھے سنی نہ ہوئے اپنی فاطمہ نو معاف کریا دے فرما دیا مولا علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے مینوں اپنے بچوں کی ماں سمجھ کے معافی نہ دے مینوں محمد بھی سمجھ کے معافی دے دے مولا علی نے ہاتھ سینے نال لے فرمایا زارا ان دنیا گلاں نہ کر میں بڑا راضی ہوں سیدہ نے ہاتھ جوڑ لے فرما دیا دوسری وصیت مینوں کدے کسے نہیں جے دیکھیا میرا جنازہ بھی کوئی نہ ویکھے میرا جنازہ رات نو لے کے جایا دے کوئی آکھے نہ او ویکھو محمد دی دھی دا جنازہ پیا جاندا تیسری وصیت دا ویلا آیا نوجوانوں کلیجہ پھٹ جاندا ہے ہاتھ جوڑ کے فرمان لگیاں مولا علی جنہاں دیاں ماواں بچپن چ ٹر جاندیاں اولاداں نکراں چ بیٹھے روندیاں او بھیاں دیواراں نہ لگ کے روندیاں میں ٹر چلی
میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب نال پیار کرے آجے میری کلثوم روے نا یہ دیوارہ نہ لگ کے روئے میری قبر ضرور تڑپ جائے گی مولا علی فرمان لگے گا رات اور تیری نہیں میری بھی اولاد سب چوتھی وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے کہن لگیاں مولا علی تر چلیاں جب میں تر جاواں مینوں بھول نہ جایا جے میری قبر تیرے جاندے رہیا جے مولا علی بھی ہاتھ جوڑ لے فرمایا زارا تو نبی دی شہزادی سے نہ فقیر جیا بندہ تیری خدمتاں نہیں کر سکیا مینوں جاندی واری معافی دے دے اپنے بابا نے علی دیا شکایتاں نہ لاویں کملی والے نو میرا سلام کہہ دے سیدہ بھی رو رہی مولا علی بھی رو رہے امام حسن حسین روندے آ گئے کہنے لگے اماں اجے جائینا مولا علی نے فرمایا پتر روندے کیوں عرض کی تھی نانے دے روڈے تے جا رہے سا دو سونیاں شکلاں نظر آئیاں انہاں آکھیا جلدی جو ماں دیکھ لو ماں تر چلی گے اسا پوچھا تسی کون ہو فرمایا اللہ کے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تو آدھی ماں دی روح لین آیا دعا پتراں نے ماں دے قدماں تے ہونٹ رکھے سیدہ دی روح برباد کر گئی اے ماما والے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چھتے کر جاندے آخری ویلے بھی سیدہ نے آئی دعا کی تھی کہ یا اللہ یہ فاطمہ دیا راتاں دے جگرت قبول نے تو میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے یہ بیٹی ہے جن نے کائنات دی ہر بیٹی دی لاج رکھ لئی نوجوانوں اپنی بیٹے تے اپنی بیٹیاں دی تربیت جو کرنا چاہتے ہو تے اپنی بیٹیاں نو مصطفیٰ دی بیٹی دی تے امہات المومنین دی سیرت پڑھایا کرو تے پتران محمد عربی دی سیرت پڑھایا کرو اللہ کرے ساڑھے بیڑیاں دے وچ مصطفیٰ دے بیڑے والا نظام بن جاوے یہ او سید آئے جنہیں کائنات دی ہر بیٹی دا لاج تے مان رکھ لے آئے آخر تے میں حضرت دائی قلبی والا واقعہ چونکہ وہ بیٹی دے نسبت حوالے نال میں 2-4 منٹے چلے عرض کر کے تے پھر میں اجازت چاہوں باقی پھر کدے انشاءاللہ عرض کرتے ہیں حضرت دائی قلبی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نو مدینہ طیبہ دی گلی چ ملے اتنے حسین سن یہ سیرت نگار لکھ دینے کہ عورتاں دروازے پیچھے چھپ کے رستہ اڑیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لئیے چہرے تے نقاب رکھ دینے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے نبی کریم علیہ السلام نو سونے لگے رات نو نبی کریم نے سجدے چ دعا کی تھی عرض کی تھی اللہم مرزق الاسلام تحیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی تو دوزخ چ ساڑن لی بنائی انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے رات نو دعا کی تھی صبح دائی قلبی روندے نبی پاک دے قدمہ چاہ گئے آکے کہنے لگے جی اے مدینہ طیبہ دے قریب میرا گاؤں ہے تو میں اپنے قبیلے دا 700 افراد قبیلے دا سردار ہاں میں او پیغام سنن آیا جڑا اللہ نے تو انہوں دے کے بھیجے حضور نے ختمی رسالت تے اللہ دی وحدانیت تے الوہیت دا ذکر فرمایا داہیہ قلبی عرض کی تھی سونیا میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہیں اتنے کی اتنے تیرے رب نے میں معاف ہی نہیں کرنا حضور نے فرما تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب نو کچھ نہیں کہتا داہیہ قلبی کلمہ پڑھیا مسلمان ہو کے پھر روئی جائے رہے حضور فرما ہون کیوں رونا ہے عرض کی تھی سید العربی والعجم صلی اللہ علیہ وسلم عجب ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا حبیب کردگار نے فرمایا او بھی سنا
عرض کی یا رسول اللہ اسی قبیلے والے پتر پیدا ہوئے تے پال لینے آں تے بیٹی پیدا ہوئے تے زندہ ہی درگور تے دفن کر دینے آں. میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا. سید عالم زاروں کی تار اور رو پہ نوجوانوں میں پہلے عرض کی تھا نا اج بھی لوگ ہیں جڑے بیٹی کے آمد تے افسوس کر دے. قیامت نو اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. اے بچیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی. اس دن باپ کو کوئی جواب نہیں ہونے گا. نبی کریم زاروں کے پار ہوئے کہ جبریل آ کے عرض کی یا رسول اللہ اللہ فرماتا دو گناہ تے انہوں فرما دو پچھلے گناہاں دی معافی آئندہ نہ ری معافی مل گئی تاہی اب پھر رو رہے. حضور فرما ہون کیوں رونا ہے. عرض کی تیلہ جپال نبی عجب ایک گناہ یاد ہے تیرے رب نے وہ نہیں معاف کرنا. میرے کریم نے فرما وہ بھی سناؤ. عرض کی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے کسے ملک وچ کئی سال واسطے تجارت لے جا رہا. اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تو زندہ ہی دفن کرا دے. یا رسول اللہ میں چلا گیا تو کئی سال دے بعد میں آ کے دروازہ کھٹکایا. ایک چھوٹی جی بچی آ کے دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ لیا تو کون ہے. میں پوچھا تو کون ہے. ان تیاں نو پیواں تے بڑے مان ہوندے جے. اے جڑے چٹیاں داڑیاں والے بابے نے اے تے بات نو آسانی نہ سمجھ آون گے. کو بھائی اپنی بہن چھڑک مار دے نا تے وڈیرا جا باپ تڑپ کے کہندا ہے میری دھی نو کوئی چھڑک نہ مارے تہاڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندا ہے. جدو باپ انج دی گل کر دے نا تے تیاں تے مان پیواں دی ذات تے پھر ود جاندے نے. عید دے دن امن تے بھابیاں تو ڈردیاں ویراں تو کچھ نہیں مگدیاں بڑے باپ تو مگدیاں نے. کیونکہ دیاں نو پتہ ہوندا ویر انکار کر لیندے نے باپ بیٹیاں نو کدے انکار نہیں کردے. تیاں دا ماں نہیں باپ ہوندے. اس بیٹی نو کتنا کو مان ہوئے گا اپنے باپ تے جنہیں اپنا باپ اجے ویکھیا بھی نہیں. پر جدو داہی عقل بھی پوچھا نا تو کون ہے بیٹی نے اپنا نام نہیں دسیا. کہنے لگی میں اپنے بابا دی بیٹی ہوں میں اپنے ابو دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی کملی والے میرے لبا چو نکل گیا یہ تو گھر دے مالک دی بیٹی ہے تو گھر دا مالک تے میں ہوں. میں اس گھر دا مالک ہوں. عرض کی کملی والا میں نے اکھا بچی نے میری لتاں نو جتھا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے نہ تے تیری راواں ویکھ بھی رہی ہوں نہ تینوں واجا مار بھی رہی ہوں. عرض کی کملی والا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے. او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے. عرض کی کملی والے آؤ میرے خون نے کھولا مارے آؤ ایڈی پیاری بچی دی صورت میرے نال مل دی ہے. میرا دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواں پھر خیال آیا لوگوں نے آکھنا ہے ساڈیاں دفن کردا رہیا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آؤ. میں اپنی بیوی نو آکھے نو تیار کر دفن کرے آؤ. کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے سونے دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا دی ماں مر جائے گی. عرض کی سونے بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل پر جا رہے آؤ. او بیٹی رات میرا منہ چمدی ہے مینوں پیار کر دی ہے نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے نہ تے تیریاں راواں ویکھ بھی رہی ہوں نہ تیریاں اڈیکاں کر بھی رہی ہوں تے بابا آ گیا ہے مینوں کھلونے لے دے بابا مینوں جوڑے لے دے آجا نان کے چلنے. عرض کی سونے میں بچی نال بول گئی نہیں. کملی والے آ جنگل آیا ہو بچی نے دھوپے بھی کھا کے بھی قبر کھود رہے آؤ تو بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلاندی ہے نالے کہندی بابا چھاویں
بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی سونے میں بچی نال بول گئی نہیں اولادا والے ادھی رات ویلے اج بھی باپ کرے آوے پتر سو جاندے اج بھی دھیاں پیواں دیاں راواں اڈیک دیاں اج بھی باپ کرے آوے تے نصیبہ والا پتر باپ دے سینے لگدا ہے اج بھی دھیاں دوڑ کے پیواں نے جفے مار لیندیاں اب کی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی منو قبر تے دھکا ماریا بچی دیاں چیخاں نکل گئیاں میں مٹی پاندا رہنے نکے نکے ہاتھ جوڑ لے کہ کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھدی رہیاں کہ بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی کہ بابا مرینا میں جوڑے بھی نہیں رکھتی بابا نانک بھی نہیں جاتی بابا مرینا میں کھلونے نہیں منگتی اج کی سونے ترسنا آیا مٹی پاندا رہا بابا بابا کر دی رہی کملی والے تیری راتاں دی نیند مک گئی آئی میرے دنوں دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چوٹیاں بابا بابا دیاں وازیاں دیاں کملی والے روئی جا رہی کہن لگی بابا یہ بھی نہیں کہندی ماری نہ تیری بیٹیاں مار جا پر جاندی باہر دس جاؤ میرا قصور کی ہے عرض کی سونے ترسنا آیا میں مٹی پاندا رہا انہیں آسمان ول ویکھیا کہن لگی نیلی چھت والے انہاں بیٹیاں نوں پیدا کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نوں سینے نال لانا ہے کہن لگی بے آنا والے ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نہیں ابھی کی سونے بچی دفن ہو گئی میرے آقا نارے سرکار کی داڑھی مبارک تارے ہو گئی مسجد نبی کی دیواراں چ پانی نکل آیا صحابہ دھاڑا مار کے رو رہے کسی نے آخیا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی کی گل سنا جیڑی محمدیاں بھی کام کر دی تر